اسی شکر ہزاراں کرنے آ لکھ حمد ثناواں کرنے آ ہاتھ جوڑ سلام کرنے آ دن عید تے شب رات ہوئی اج خوشیاں دی برسات ہوئی دن عید تے شب رات ہوئی اج خوشیاں دی برسات ہوئی جی آیا نو سر اکھاں تے جی آیا نو سو بسم اللہ جی آیا